پیر سید جماعت علی صاحب شاہ الحسن رحمت اللہ علیہ آپ دے سامنے آپ دے پیر کامل آپ دے مرشد صادق نے قرآن کریم دی تلاوت فرما کے اپنے خادم نے فرمایا بیلیا اے قرآن پاک الماری چ رکھ دے۔ آپ دے خادم نے قرآن پاک لے کے الماری جدو رکھی ہے ایک قرآن اٹھا کے او دے تھلے قرآن پاک رکھ دیتا۔ حضور پیر سید جماعت علی شاہ الحسن رحمت اللہ علیہ نے فرمایا بیلیا اس قرآن پاک اوپر رکھ، سب تو اوپر رکھ، انہوں تھلے عام قرآن دے وچ نہ رکھ۔ خادم نے عرض کیتی حضور او بھی قرآن نے اے بھی قرآن نے انہوں اوپر کیوں رکھا؟ آپ بھی سوچ دیکھو، فرما دے نے قرآن سب برابر نے، قرآن سب برابر نے، پر اے وہ قرآن ہے جس قرآن تے کتب وقت کی نظر پئی ہوئی ہے۔ اس حیثیت دے نال اس قرآن پاک نو سب تو اوپر رکھ۔ یار جس ہستی دے دل دے اندر مرشد صادق دی نظر والے قرآن دا اس قدر ادب ہے، اس ہستی دے اندر اپنے مرشد دا ادب کس قدر ہوئے گا؟ آج تک جنہوں نے جو کمال پایا، جو عظمتہ پائیاں نے، وہ نہ ادب نال پائیاں نے۔ پہلی منظر ادب عشق دی بنا ادب مراد نہ پائے بے ادباں دی بستی اندر کدی ٹھنڈی بانا آئے ادب تو بعد عبادت کیڑی جڑی مولا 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 تیکر پجامے آزم او دے بخت سبل جنہوں اے دولت مل جائے حضور پیر سید جماعت علی شاہ الحسن رحمت اللہ علیہ دو ادب سانو پیغام کی دن دو، اپنے مریدانو پیغام کی دن دو، قیامت تک ہونے والے اپنے مریدانو سبق کی دن دو، مؤدب بن جاؤ، ماپیاں دا ادب کر لو، اساتذہ دا ادب کر لو، علماء دا ادب کر لو، نبی